इन्हां दे इलाके दे विच जदों भी मुसलमान जाते सन, कोई भी इन्हां नूं मौका मिल जाता सी ते मुसलमानां नूं तंग करन दे विच कोई कसर नहीं सन छड्डदे। हर मौके ते अगर मुसलमान तिजारत की गरज दे नाल उत्थे गए ने या उत्थों गुजर ही रहे ने या तबलीग की गरज के नाल उत्थे गए ने, तो कोई मौका जान नहीं सन देंदे। हर मौके ते मुसलमानों खूब खूब तंग करते होंदे सन। एक दिन उमरे की नीयत के नाल मक्का शरीफ आ रहे सन, जिस तरह भी ये उस वक्त उमरा करते सन, जेडे अजे इस्लाम में दाखिल नहीं सन होए, उमरे भी करते सन। जेडे इस्लाम दे विच दाखिल नहीं सन होए, उमरे वो भी करते सन। बहरहाल वड्डा कमाल है कि बंदा इस्लाम में दाखिल हो जाए। वड्डा कमाल की है, बोलिए, बंदा इस्लाम में दाखिल हो जाए। अच्छा, ये जनाबे अली उमरे की नीयत नाल आ रहे सन। कुछ सहाबा ने इन्होंने वेख लिया, और जो वेख्या तो इन्होंने सहाबा इकराम ने इन्होंने पकड़ लिया। हजरत सुमामा नूं पकड़ के रस्सियां दे नाल बन्निया, और रस्सियां दे नाल बन के आके ते मस्जिद नबवी शरीफ के एक सतून दे नाल हजरत सुमामा नूं बन दिता। हुण हजरत सुमामा मुसलमानों नूं बड़ा तंग कीते सी। कहंदे ने मेरे दिल के उत्ते बड़ी एक दहशत सी, वहशत भी सी, और मैं बड़ा खौफजदा सा कि पता नहीं ये मुसलमान मेरे नाल की मामला करनगे, मैनू मारनगे। लेकिन फरमाते ने कि खुदा की कसम है, मारना कुटना तो बड़ी दूर की गल है, मैनू किसी ने घूर के भी नहीं देखा। होंदा ना नजर परता के बंदा वेखे, भाई दुश्मन नूं फड़ लिया है, और दुश्मन भी होवे कि जिन्हें बड़ा तंग किया है, बड़ा ही परेशान किया है। फरमाते ने कि मैं वेख्या कि उन्हें मैनू घूर के भी नहीं वेख्या, और फरमाते ने कि घूर के वेखना तो एक पासे है, मैनू किसी ताना भी नहीं दिता भी सुमामा बड़ा सरदार बनना सा, बड़ा तंग कर ली सानू, बड़ा परेशान कर लिया। हुण वेख असीं तेरे नाल की करने आ, किसी धमकी भी नहीं लाई, किसी मेहना भी नहीं दिता। हजरत सुमामा कहते हैं आपस में एक दूजे को मिलते हैं तो इंज प्यार नाल मिलते हैं जिवें सगे भरा भी नहीं मिलते। फरमाया इंज मुहब्बत, इंज प्यार, मेरे नाल उन्हां दा रवैया बिल्कुल नरम। मैं डरदा पिया सा मैनू बड़ा मारनगे, मेरे ते बड़ा तशद्दुद किया जाएगा, मैनू बड़ी अजियत दी जाएगी, गिण गिण के बदले लए जाएंगे। लेकिन किसी मेरे नाल इस मामले दे विच गल भी नहीं की। कहिए सुभान अल्लाह, किसी गल भी नहीं की। आप फरमाते हैं कि मैनू इंज ही लगता सी, मैं जो उन्होंने एक किरदार वेख्या ना, उन्होंने तरीका कार वेख्या, मैनू इंज ही लगता सी भी आसमाना तो फरिश्ते जमीन के उतर आए, आसमाना तो फरिश्ते जमीन के उतर आए। कितने यार आला अखलाक, कितने दुश्मनी उन्होंने आपस दी दुश्मनियां उन्होंने मुका ही छड़ियां सन। वो यार कई सदियां की दुश्मनियां सन। 120 साल की जी दुश्मनी सी मेरे आका इस्लाम ने मदीने आके जी मुकाई है, तो वही फिर भरा भरा बन गए ने, तो जायदादा के बंटवारे कर लेने आपस में, भाई यार मैं तेरा तेरा भरा वा तो मेरी जायदाद भी तेरी है। बहरहाल दुश्मनियां तो उन्होंने खत्म ही कर दी ना। तो बहरहाल वो कहते हैं कि उन्होंने इतने आला अखलाक वेख के ना, इतना उन्होंने अच्छा रवैया वेख के, और जनाब अली इतने अच्छे मामलात वेख के उन्होंने फरमाते ने मैनू इंज ही लगता सी जिवें आसमाना तो फरिश्ते जमीन के उतर आए। हजरत सुमामा कहते हैं कि बुखारी शरीफ के भी रिवायत मौजूद है, कुछ अल्फाज दूसरी किताबों में मैं आप हजरात के सामने पढ़ रहा हूँ। हजरत सुमामा रजी अल्लाह तआला आप कहते हैं जो जनाब अली नबी कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम नमाज के वास्ते मस्जिद के विच तशरीफ ले आए, जेड़े सतून दे नाल मैं बचिया होया सा, नबी कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम ओदे कोल जदों गुजरन लगे, सहाबा इकराम ने अर्ज की या रसूल अल्लाह, या नबी अल्लाह सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम, ऐ दुश्मन नूं असीं फड़ लिआंदा है, ऐ सतून दे नाल बन्निया। मेरे आका अलैहि सलाम ने देखिया, वेख के मेरे आका अलैहि सलाम ने फरमाया माज़ा इंदक, ऐ सुमामा बड़ा सरदार बनना है, बड़ा तंग करना है मुसलमानों नूं, दस दे सही ना तेरे कोल की है, की दे सकना है, की कर सकना है। हजरत सुमामा कहते हैं मैं जनाब अली अगू आख्या, अगर तुसी मैनू कतल करोगे, मैं कोई एवं बंदा नहीं, सरदार हाँ, मैं बड़ा चौधरी हाँ, मैं बड़ा वडेरा हाँ, मेरे पीछे पूरी कौम है, अगर मैनू कतल करोगे मेरी कौम तुहाडे कोलों जरूर बदला लेवेगी, मेरे कतल का किसास तुहाडे कोलों लिया जाएगा,
بدلہ ضرور چکاواں گا۔ جے قتل کرو گے تو پھر میں ایویں بندہ نہیں، میں بڑا چودھری بندہ ہاں۔ دوجے لفظاں دے وچ پھر اگے دوسرے جملے دے وچ معافی بھی منگتے ہیں، پھر کہندے نے اگر معاف کر دیو گے نا، احسان کرو گے۔ اچھا معافی انج ہی منگی دی ہے؟ کیوں جی معافی انج ہی منگی دی ہے؟ ہاں بھائی جے میرے نال تو انج کیتا نا، پھر دیکھی تو یہ معاف کرنے تے معاف کر دے۔ اللہ اکبر، انج ہی معافی منگی دی ہے نا۔ بہرحال اللہ اکبر کبیرہ کہندے نے جے تم اینو قتل کیتا اے محمد صلی اللہ تعالی علیہ وسلم تے پھر میں ایویں بندہ نہیں، چودھری بندہ وا، وڈیرا بندہ وا، میری قوم پیچھے بڑی تگڑی ہے، تواڈے کول ضرور بدلہ لے گی۔ اور اگر تسی میرے اوتے احسان کیتا تے پھر میں ایویں بندہ نہیں، نسلی بندہ، تواڈے احسان دا بدلہ ضرور دتا جاوے گا۔ اور اگر تسی مال چاہتے ہو کہ تانوں مال دتا جاوے تے پھر میرے کول منگو، جتنا مال آکھو گے تانوں دتا جاوے گا۔ میرے آقا علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ اینو ایتھے ہی بجیا رہن دو، یہ نال کل گل کران گے۔ میرے نبی چلے گئے، آپ نے نماز پڑھائی، صحابہ نے پڑھی، باقی نمازاں بھی پڑھتے رہے، اوتھے ہی بجے رہے۔ میرے آقا علیہ السلام نے حکم دیتا اے چونکہ سردار بندہ ہے، اینو کھانا اے دے سٹیٹس دے مطابق دینا چاہیے، جویں سرداراں دا کھانا ہونا چاہندا ہے اسی طرح دا اینو کھانا دینا جے۔ اے میرے صحابہ کسی طرح دی زیادتی نہیں ہونی چاہیے۔ میرے آقا علیہ السلام چلے گئے، دوجا دن آیا، میرے آقا علیہ السلام نے پوچھا، پھر دوبارہ وہی گل پوچھی، فرمایا ماذا عندک، 10 سمامہ تیرے کولے کی ہے؟ حضرت سمامہ نے او کل والی گل کیتی، کہندے نے اگر تسی مینوں قتل کیتا تانوں ہی قتل کیتا جاوے گا، بدلہ ضرور لیا جائے گا، قصاص دینا پوے گا۔ اگر احسان کرو گے تے احسان دا بدلہ میں ضرور چکاواں گا، کوئی ایویں بندہ نہیں۔ تے اگر مال چاہتے ہو تے پھر مال منگو، جنہ منگو گے تانوں مال دتا جاوے گا۔ حضرت سمامہ نے جدوں انجے جناب علی کل والے رویے نال گل کیتی، میرے نبی نے فرمایا اے میرے صحابہ اینو بچیا رہن دو، یہ نال کل گل کران گے۔ تیسرا دن آیا، میرے آقا علیہ السلام جناب علی گزردیاں میرے آقا علیہ السلام نے سمامہ دے کولوں پھر پوچھا، سمامہ 10 تیرے کولے کی ہے؟ حضرت سمامہ دا اج رویہ تھوڑا جہا بدلیا ہویا ہے، اج جناب علی انداز دے وچ نرمی آئی ہوئی ہے، کہندے نے اگر احسان کرو گے احسان دا بدلہ ضرور چکاواں گا۔ اگے گل قتل تو شروع کرتے سن، اج جناب علی گل ہور جگہ تو شروع کیتی ہے، کہندے نے جے احسان کرو گے تے احسان دا بدلہ بھی دتا جاوے گا، ضرور او دا بدلہ چکاواں گا۔ تے جے مینوں قتل کرو گے تے قتل کیتے جاؤ گے، او دا بدلہ بھی لیا جاوے گا۔ تے جے مال چاہتے ہو تے دسو کتنا مال چاہیے، مال بھی تانوں دتا جاوے گا۔ میرے آقا علیہ السلام نے مسکرا کے صحابہ کرام نو فرمایا اے میرے صحابہ سمامہ دیاں رسیاں کھول دیو، سمامہ دیاں رسیاں کھول دیو۔ کھول دتیاں گئیاں، صحابہ کرام کہندے نے جدوں رسیاں کھولیاں گئیاں سمامہ نے جناب علی باہر دوڑ لا دیتی، نس گئے۔ صحابہ کرام عرض کیتی یا رسول اللہ سمامہ تے نس گیا ہے، اے بڑے بڑے سرداراں نو قابو کرنا کتے جناب علی سوکھا کام ہوندا ہے، بڑے بڑے سردار قابو کرنا اے بڑا مشکل کام ہوندا ہے، بڑا اوکھا کام ہوندا ہے۔ اگر جناب علی اے پولیس والے اے چھوٹے جڑے جناب علی سپاہی ہوندے نے کسے بہت بڑے مجرم نو قید کر کے لے آون، سویرے افسر آوے، افسر آ کے آکھے چھڑ دیو اینو یار، اے دے جناب علی دروازہ کھول دیو، اینو جان دیو، کی گزردی ہے انہاں دے جناب علی دلاں دے اوتے، او کی سوچدے نے، کہندے نے یار اسی ایڈی مشکل دے نال قید کر کے لے آندا ہے، لیکن اے پہ کہندے نے چھڑ دیو، اینو آزاد کر دیو۔ میرے آقا علیہ السلام نے جدوں یہ فرمایا صحابہ کرام اندروں اندر سوچیا تے ضرور، لیکن میرے آقا علیہ السلام دے حکم تے رسیاں کھول دتیاں۔ جدوں رسیاں کھولیاں حضرت سمامہ نے جناب علی باہر دوڑ لا دیتی، نس گئے۔ صحابہ کرام عرض کردے نے یا رسول اللہ سمامہ تے نس گیا ہے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ پریشان نہ ہوو، اے سمامہ ہن نسن جو گا رہائی نہیں، ہن اے نسن جو گا نہیں رہا۔ حضرت سمامہ جناب علی کچھ فاصلے دے گئے، اوتھے ایک نہر یا کنواں سی، اوتھے جناب علی غسل بھی کیتا، اپنے کپڑے بھی دھوتے، کپڑے دھو کے پاک کپڑے پہن کے پاک جسم کر کے دوبارہ مسجد نبوی شریف دے وچ آئے۔ میرے آقا علیہ السلام اپنے صحابہ دے نال ہم کلام سن، جو ہی دروازے دے وچوں داخل ہوئے اونچی آواز دے نال پڑھدے نے لا الہ
اللہ اکبر. اچھا یہ صحابہ کرام حضرت سمامہ نو کس چیز نے متاثر کیتا ہے؟ حضرت سمامہ نو کس چیز نے متاثر کیتا ہے اور کس چیز دی وجہ تو انہوں نے دل دے اندر حب پیدا ہوئی ہے کہ میں بھی کلمہ نبی کائنات دا پڑھ لوں. انہاں جدو صحابہ دے اعلیٰ اخلاق ویکھے نے نا، صحابہ کرام دے اعلیٰ اخلاق تے اعلیٰ معاملات ویکھے نے تے انہاں دے دل دے وچ بھی حب پیدا ہوئی ہے کہ یار جس دین دے وچ اتنی محبت ہی محبت ہے، اتنا پیار ہی پیار ہے اور دوسریاں دا اتنا کہ قیدیاں دا اتنا خیال رکھیا جاندا ہے، اے دین ہی سارے دیناں نال والا دین ہے. انہوں نے کلمہ نبی پاک دا پڑھ لیا. آج اسی زبان دے نال تبلیغ کرنے ہیں لیکن کردار دے نال تبلیغ نہیں کر رہے. بہرحال عرض یہ ہے کہ جدو کلمہ نبی دا پڑھ کے نا حضور دے قدمہ وچ آئے نا تو میرے آقا علیہ السلام نے فرمایا سمامہ خیر ہے. حضرت سمامہ عرض کر دینے یا رسول اللہ میں کلمہ تھوڑا پڑھ لیا، تھوڑا غلام بن گیا، اجازت دیو یا رسول اللہ میں اٹھ کے ایک گل کرنا چاہنا، اینا نال کچھ میں تھوڑا جا خطاب کرنا چاہنا. میرے آقا علیہ السلام نے فرمایا فرماؤ جی خطاب کی فرمانا چاہتے ہو؟ حضرت سمامہ رضی اللہ تعالیٰ عنہ جناب علی اٹھ کے کھڑے ہو گئے. اٹھ کے جناب علی کہندے نے اے میرے نبی دے صحابہ، جدوں تک میں کلمہ نبی دا نہیں سی پڑھیا میری نظر دے وچ میرے دل دے وچ دین اسلام سارے دیناں دے نالوں برا دین سی، سارے دیناں دے نالوں سب ادیان دے نالوں زیادہ نفرت میرے دل دے وچ دین اسلام دے واسطے سی. لیکن جدوں دا کلمہ نبی دا پڑھ لیا ہے میں کہنا وا گواہی دینا وا سارے دے سامنے اعلان کرنا وا سب دیناں دے نالوں اعلیٰ دین دین اسلام ہے. جدوں دا کلمہ نبی دا نہیں سی پڑھیا اس وقت شہر مدینہ دے نالوں ود کے کسے ہور شہر دی زیادہ نفرت میرے دل دے وچ نہیں سی. سارے شہراں دے نالوں برا دی جناب علی شہر مینوں جناب علی مدینہ شہر ہی لگدا سی. سارے شہراں دے نالوں زیادہ نفرت میں مدینے نال ہی کردا سا. لیکن خدا دی قسم ہے جدوں دا کلمہ نبی دا پڑھ لیا ہے مینوں ہر شہر دے نالوں پیارا شہر سونے دا شہر مدینہ ہی لگدا. مینوں ہر شہر دے نالوں زیادہ پیار بولو جنوں جنوں ہے مینوں ہر شہر دے نالوں زیادہ پیار کدے نال؟ مدینے نال. بولو کدے نال؟ بولو تے صحیح کدے نال؟ کیونکہ مدینہ ہے کہ ہر پاسے رحمت وس دیے ہاتھ بن کے بہاراں کھڑیاں نے. اللہ سارے مدینے لے جائے. حاجی صاحب گئے سن خالی اجے پرسوں آئے نے تو اللہ تعالیٰ سارے مدینہ طیبہ دی حاضری نصیب فرمائے اور بار بار نصیب فرمائے. ہر پاسے رحمت وس دیے ہاتھ بن کے بہاراں کھڑیاں نے. سارے جگ تو مدینہ اے سونا ہے تے سونے دیاں سونیاں گلیاں نے. تو اللہ تعالیٰ دے محبوب دی بارگاہ چرچ کرتے ہیں سونیا جدوں دا کلمہ تہاڈا نہیں سی پڑھیا ہر شہر دے نالوں برا شہر مدینہ لگتا سی پر جدوں دا کلمہ تہاڈا پڑھ لیا نا سونیا ہر شہر دے نالوں پیارا مینوں شہر مدینہ ہی لگتا ہے. آخری بات کر رہا ہاں. حضرت سمامہ عرض کرتے ہیں آپ فرماندے نے کہ جدوں دا کلمہ نبی دا نہیں سی پڑھیا تے ہر ایک دے نالوں زیادہ نفرت ہر ایک دے نالوں زیادہ نفرت مینوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے چہرے نال سی. معاذ اللہ انہوں نے کیا ہر ایک دے نالوں زیادہ نفرت تے بغض مینوں رسول اللہ دے چہرے نال سی. پر جدوں دا کلمہ نبی دا پڑھ لیا ہے میں گواہی دینا اور اعلان گواہی دینا مینوں پوری کائنات دے نالوں پیارا رسول اللہ دا چہرہ ہی لگدا. پیار ہوے تے انج ہوے. آپ پھر عرض کیتی یا رسول اللہ میں جا رہا سا عمرے تے تواڈے صحابہ مینوں پھڑ کے لے آئے نے یا رسول اللہ اگر اجازت ہوے تے عمرہ کراں اوے کہو تے صحیح سبحان اللہ. ویکھو تے صحیح نا ہن ہر کام ہی رسول دی اجازت نال ہونا ہے. ہن کلمہ جو پڑھ لیا بھائی پچھلے جمعے بھی بیان کر چکے ہیں وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا. ہن انہاں نوں پتہ ہے کہ ہن کلمہ پڑھ لیا ہے ہن اپنیاں مرضیاں نہیں چلنیاں. کہو سبحان اللہ. ہن
ہن اپنیاں مرضیاں نہیں چلنیاں، ہن عمرہ بھی کرن جانا تے عرض کردے نے یا رسول اللہ اجازت ہوے تو عمرہ کراں، تسی گل دا سواد ہی نہیں لیا، اچھی بولو سبحان اللہ، اجازت ہوے تو عمرہ کراں، میرے آقا علیہ السلام نے فرمایا جاؤ کر آؤ۔ اچھا مکے شریف دے وچ جنی کنک دیندے سن، مکے والا دا جڑا کنک تے گزارا ہوندا سی، جو اناج لیندے سن، گلا لیندے سن، گندم لیندے سن، وہ ساری حضرت ثمامہ ہی دیندے سن۔ حضرت ثمامہ اتنے جناب علی انہوں نے کنک دیندے سن، انہوں دے نال معاہدہ ہویا سی۔ حضرت ثمامہ جدو گئے نے تو انہوں نے پتہ لگا، آپ نے دوروں ہی جناب علی تلبیہ پڑھیا لبیک اللہم لبیک، جدو یہ پڑھیا جو کفار تے جناب علی انج مک گئے، انہوں نے کہا ایک ہی بنیا ایڈا بڑا سردار تے کلمہ نبی دا پڑھ کے آ گیا ہے، انہوں نے کہا اس ثمامہ چنگا کام نہیں کیتا، چنگا بندہ نہیں نکلیا تو۔ حضرت ثمامہ نے فرمایا جے میں چنگا نہیں نکلیا تے ہن کنک بھی کسے چنگے کو لینی جے، ہن کنک بھی کسے چنگے کو لینی جے، ہن کنک میں کو نہیں تانوں دینی ادوں تک کہ جدوں تک میرے نبی نہ فرما دین، ہن کنک تہاڈی بند۔ جدوں جناب علی حضرت ثمامہ نے یہ کیا نا، انہوں نے جناب علی وہ خطرہ پی گیا کہ ہن کی معاملہ بنے گا، فاقے پی جان گے۔ حضرت ابو سفیان اجے کلمہ نہیں سی پڑھیا، رسول اللہ وال قاصد بھیجیا، یا رسول اللہ اسی تے بھوکے مر جاواں گے۔ کنک ثمامہ نے بند کر دیتی، میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چرز کیتی، تسی آکھو یا رسول اللہ تواڈے آکھڑ تے نے من جانا ہے۔ میرے آقا علیہ السلام نے حضرت ثمامہ نو کیا، ثمامہ نہیں انہاں دا اناج نہیں بند کرنا، میرے نبی دا حکم ہویا ہے تے تا آپ نے عمرہ کیتا ہے، کلمہ ہونے ہونے پڑھیا ہے، نبی دا حکم ہویا ہے تا عمرہ کیتا ہے، نبی دا حکم ہویا ہے تے اگلیاں نو کنک دتی ہے۔ میرے آقا دے حکم تو پہلے آپ نے فرمایا نہ عمرہ کراں گا نہ کسی نو کنک دیواں گا۔ تو اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا ہے اللہ تعالیٰ سانو ہی انہاں ورگے اعلیٰ اخلاق عطا فرمائے۔